السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے ہاں تسی سارے خیر و عافیت دے نال ہووگے۔ اللہ تعالیٰ تمام نو اپنے حفظ و امان دے وچ رکھے، آمین ثم آمین۔ تو بھائیو اج عرض کرنے ہاں اللہ تعالیٰ دے رستے تے چلنا اے کی ہے، یعنی کس رستے تے بندہ چلے تے او اللہ تعالیٰ دے رستے تے چلدا ہے، اس بارے آئیے عرض کرنے ہاں۔ سب تو پہلے یاد رکھو، جیڑا بندہ نماز دی ادائیگی واسطے مسجد دی طرف جاندا ہے او بندہ اللہ دے رستے تے چلدا ہے۔ اسی طریقے علم دی طلب رکھن والا، یعنی علم دین حاصل کرن واسطے جڑا بندہ کسی مدرسے دا رخ کردا ہے او اللہ دے رستے تے چلدا ہے۔ اس طریقے حج اور عمرہ دی ادائیگی واسطے جڑے قدم اٹھدے نے او اللہ تعالیٰ دے رستے تے ہی نے۔ اور اسی طریقے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا آپ علیہ السلام دے امتیو شاہ عبد الحق محدث دہلوی رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ نے فرمایا کہ کسی بزرگ دی زیارت واسطے جانا، یعنی وہ اس جہان تے موجود ہوئے یا پردہ فرما گیا ہوئے، یعنی اس دی قبر دی زیارت واسطے جانا، یہ بھی اللہ تعالیٰ دے رستے تے چلنا ہے۔ تو بھائیو، جدو کسی بزرگ دی خدمت وچ حاضر ہونا اللہ دے رستے تے چلنا ہے، تو پھر یقیناً محبوب خدا صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ حاضر ہونا، یعنی گنبد خضرا دی زیارت واسطے چلنا، یہ دنیا دا عظیم ترین سفر ہے۔ تو اسی طریقے جڑا حلال روزی دی طلب واسطے اس دے قدم اٹھدے نے، حلال روزی دی تلاش واسطے جڑا نکلدا ہے، اس دے قدم بھی نیکی دی طرف نے، اللہ دے رستے تے نے۔ اور اسی طریقے جڑا بندہ حتیٰ کہ اگر اپنے کام کاج واسطے جا رہا ہے، یعنی جس طرف بھی جا رہا ہے اس نو سنت سمجھ کے اس اپنے کام دے وچ، کاروبار دے وچ بد دیانتی تو بچے، اور اسی طریقے دھوکھا فراڈ تو بچے۔ جتنے قدم وہ بندہ اٹھا کے جا رہا ہے، جتنی دیر تک واپس نہیں آ جاندہ اتنی دیر تک وہ اللہ تعالیٰ دے رستے تے ہے۔ محبوب دی سنت سمجھ کے جیڑے کام دی بھی تلاش واسطے جاوے، جتنی دیر تک واپس نہیں آوے گا اتنی دیر تک اس دے قدم اللہ تعالیٰ دے رستے تے ہون گے۔ اللہ تعالیٰ سمجھن دی اور عمل دی توفیق عطا فرمائے، آمین بجاہ النبی الامین۔